بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ 29 روزے ہو گئے، جمعے رات دا دن ہے، 19 تاریخ ہے۔ تے انشاءاللہ ذرا دیکھیے کہ اج 29 روزے ہن تے اج دی کی روٹین جیہڑا نا جا رہی ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ تہانوں پتہ کہ اج جیہڑا نا سبز منڈی والے گاہک زیادہ سی، ایدے نارمل گاہک ہے فروٹ منڈی والے۔ لیکن ایدے ریٹ پچھاں گے بھئی ایدے دا کی حساب کتاب جیہڑا نا، ریٹ کس حساب کتاب نال چل رہیا، ٹھیک ہے نا؟ کوشش کراں گے، کوشش کر کے تہانوں انشاءاللہ تقریباً جنا مختلف ریٹ ہے نا، اس the rate انشاءاللہ تہانوں دساں گے کہ کی حساب کتاب جیہڑا نا اس ٹائم وکدا پیا، جیہڑیاں جیہڑیاں چیزاں ہیں۔ کیونکہ جدوں فیر گاہک گھٹ ہووے نا، تو تہانوں پتہ ہے کہ تھوڑا جیہا ٹائم جیہڑا نا سودے سستے وی ہوندے نیں۔ اج جس طریقے سب پچھاں گے، کوشش کرنے آں۔ حاجی صاحب، کی ریٹ ہے سٹرابیری؟ 200 روپے کلو۔ تے گنیریاں؟ اچھا، 400 دیاں 5 کلو، یعنی 400 دیاں 5 کلو۔ 350 دی دھڑی کہہ رہے۔ ٹھیک ہے نا، 350 دی ہے فی الحال، کیونکہ اجے سستے، کیوں، ہاں جی۔ اچھا، میں لیا۔ کیونکہ اس ٹائم جیہڑا نا تھوڑی جیہی سردی ہے نا، ایہہ ویسے تے گرمی دے سودے ہے نا، لیکن تھوڑی جیہی فیر دوبارہ اک واری سردی آئی، تاں واسطے جیہڑا نا ایہناں نے تھوڑا جیہا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ پچھاں گے کہ امرود دا کی حساب کتاب ہے، کہ امرود کی کس حساب کتاب تے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، امرود مہنگا ہویا، سستا ہویا ہے؟ مہنگا ہویا ہے۔ 1800 دا۔ وزن کنا کو ہے؟ تے کی ریٹ پے گیا؟ کنے کو دا کلو پے گیا؟ چلو ٹھیک ہے، اندازے مطابق۔ ہاں، بس ایہہ ریٹ پیندا، ایہہ گل صحیح ہے، کیونکہ سانوں جلدی نال مشکل ہوندا نا کرنا فیر ریٹ۔ باقی انشاءاللہ جیہڑا نا کوشش کری دی ہے کہ آپ وی دسیے کہ ریٹ نہیں، اگلے کول پچھیے نا، فیر تسلی ہوندی ہے کہ کی حساب کتاب، کیونکہ امرود ہن پچھے ویسے گھٹ گئے۔ لالا، کنے دا کلو؟ 100 روپے کلو، 80 روپے لگ جانا۔ او شہزادہ لگے، 100 روپے کلو جیہڑا نا لا رہے ہن پہلے وی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ 130 روپے کلو پپیتا، ٹھیک ہے نا؟ اگے گرما ہے، گرمے دا پتہ کریے۔ لالا، گرمے دا کنے دا دانہ ہے اک؟ 120 روپے کلو تول کے، یعنی کہ دیکھو، گرما ہے جیہڑا نا، گرما تہانوں پتہ ہے کہ نالے بیمار آدمی واسطے زیادہ مفید ہوندا ہے، تاں واسطے جیہڑا نا گرما 120 روپے کلو کہندے نیں جی، اسی تول کے دیاں گے کہ امرود تھوڑا جیہا مہنگا ہے۔ چودھری، کنے دی دھڑی؟ ہاں؟ 60 روپے کلو، 300 دی دھڑی، 300 دی دھڑی بنی نا، 60 روپے کلو تے۔ سر، اوہ آ نہیں رہیا، کی گل ہے؟ اچھا، چلو ٹھیک ہو گیا۔ باقی ویکھو نا، جیہڑے اج تھوڑا جیہا سودے جیہڑے نا اس سائیڈ تے تھوڑے نارمل ریٹ ہن، اونے زیادہ نہیں ہے، تھوڑے جیہے نارمل ریٹ ہن، ٹھیک ہے نا۔ پپیتا وی 100، 100، 150، 100، 150، ایہو ہی ریٹ جیہڑا نا وکدا پیا ہے۔ ایہہ ریٹ جیہڑا نا اس ٹائم جیہڑا نا وک رہیا۔ باقی اس طریقے دوسرے سودے جیہڑے نا، اوہناں دا وی انشاءاللہ کوشش کری دا۔ چھوٹے بھائی، کنے دی دھڑی؟ 400 دی۔ کیونکہ ہن جیہڑا نا، ایہہ کنو مہنگا ہو گیا، کنو مہنگا ہو گیا، ٹھیک ہے نا؟ اوہ تاں اجے وی 250 نوں ویچدے پئے نیں، یقین جانے۔ سستا ہو گیا ہے، پپیتا وی 100 روپے کلو ہو گیا ہے، سٹرابیری وی 100 روپے، خربوزہ 250 دی دھڑی۔ ہر شے مندی ہو گئی ہے، گاہک نے بارشاں ہو رہیاں نیں۔ آہو، تے لوکاں نے گھر وی تاں جانا ہے نا ہن۔ گھر چلے نیں تے اودھروں کہندے نیں ویچ کے نکلیے کسے طریقے۔ بارش ہو رہی ہے، اوہ کہندے نیں لوک کے ویچ کے تے گھر جانا ہے۔ آ جاؤ جی، بسم اللہ۔ لے میں آ جا، حاجی صاحب ہوراں نے۔ وعلیکم السلام۔ جی جی، حاجی صاحب جی۔ ایہہ بھائی جان، منڈی اتنی سستی ہو گئی ہے۔ 600 روپے کلو ویچ رہے سی، ہن 500 ہو گیا، 600 ہو گیا۔ دوانے دی۔ ہاں جی۔ دس دے سر، کنے کنے دا دوانا ہے؟ سر، یہ دوانا 150 روپے کا دانا ہے۔ پنجابی چ دس دے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں سر، اوہناں دی مرضی سی۔ کہ ایس ٹائم جیہڑا نا تقریباً جنے وی سودے آئے نا، بس سیب وی جیہڑا نا کل دا جیہڑا نا تھوڑا سستا ہویا ہویا سی۔ تے باقی جیہڑا خربوزہ ہے، خربوزہ تاں تہانوں پتہ ہے کہ بہت زیادہ ہی جیہڑا نا سستا ہو گیا سی۔ اسے طریقے جیہڑا نا دوسرے دیگر سودے وی جیہڑا نا تقریباً جیہڑا نا اوہ اگے طرح نہیں ہن کہ جیویں بہت اگے جیویں اگ لگی ہوئی سی، اوس طریقے نہیں ہے۔ بس ہن جیہڑا نا نارمل ہے، اینے زیادہ جیہڑا نا یعنی کہ مہنگے نہیں ہن، بس تقریباً۔ حاجی صاحب، کی ریٹ بیر ہے؟ 200 روپے دھڑی بیر ہے، ٹھیک ہے۔ اگے پپیتا، لالا پپیتا کی ریٹ ہے؟ 150 روپے کلو، ٹھیک ہے نا۔ اسے طریقے امرود ہے، امرود جیہڑا نا پہلے تاں سستا ہویا سی، فیر بعد تے مہنگا ہویا، فیر ہن دوبارہ فیر سستا، کیونکہ جدوں گاہک ہی نہیں تاں فیر۔ حاجی صاحب، کی حال ہے؟ کیلا وک ہی نہیں رہیا۔ کیلے نے تھوڑی بمباٹ مچائی ہوئی، 350 روپیہ۔ ہاں، 400 روپے درجن۔ ہن فیر اجے کوئی عوام وچوں کسر ہیگی؟ خربوزہ 400 روپے کلو وکیا، ہن اوہ خربوزہ جیہنوں لتر پین ڈئے نیں، اوہ آہندے نیں خربوزے والیاں دی ماں مر گئی۔ امرود نال، امرود اک واری مہنگا ہویا، فیر تھلے آ گیا، نک بھرنا۔ فیر اتے تھوڑا جیہا گیا ہویا، ٹھیک ہے نا۔ اسے طریقے چیزاں دا جیہڑا نا لاہو چڑھاؤ جیہڑا نا ہو رہیا ہے۔ ایہہ نہیں ہے بھئی چیزاں جیہڑے نے اکے ریٹ تے جیہڑا نا ایتکی ٹکیاں رہن، نہیں۔ میرے خیال نال دیکھو ایہہ حالات ہن، تھلے گند وی بڑا ہے، ایویں کہ نا، ایہہ حالات ہن منڈی دے، ٹھیک ہے نا۔ ایتھے ٹرنا بڑا مشکل ہو جاندا ہے۔ تسی کہندے نے نا خبرے اسی بڑے سوکھے، نہیں، اتنا گند ہے، ایتھے ٹرنا مشکل ہو جاندا ہے، اتنا چکڑ ہیگا۔ ہاں جی؟ 20 روپے کلو۔ اجے وی نہیں خوش فیر تے فیر ہن کی کریے؟ اوہناں دی مرضی دی گل ہے نا۔ 50 روپے، 60 روپے، 50 روپے، 60۔ 40، 50، 40، 50۔ اگے 120 روپے میرے خیال ریٹ ہیگا۔ تے فیر؟ وعلیکم السلام سر، کی حال ہے؟ ایہہ تاں گل ٹھیک ہے۔ ہن تاں 500، 600، 700 روپے دی بھنڈی وک رہی ہے 15 کلو دی۔ ہن وی عوام نہ کھائے یا کہے کہ مہنگائی ہے تے فیر چلا۔ ہن منڈی والے لٹیرے گھٹ بن گئے نیں، جیہڑے اگے ویچن والے اوہ زیادہ بن گئے۔ انج کہو نا۔ ہن لے کے ماڑے بندے کھان گے، سارے کھان گے، ہن تو۔ ایہہ تاں گل بالکل حقیقت ہے جی، ایہدے چ کوئی شک نہیں۔ ساڈا ویر نوں آئی پتہ کہ اج کل پتہ نہیں، بڑا گم سم جیہا رہندا ہے۔ کی گل؟ ایہہ حالات، ایہہ گرما ہے، ٹھیک ہے نا؟ ایہہ گرما آندا سندھ والی سائیڈ، اجے پنجاب دا شروع ہونا۔ ہاں جی، سارا سندھ ہے۔ ایہہ 18 دانے کنے دے سر؟ تے ایہہ وی کوئی نہیں مہنگا۔ اچھا، باہر دانا 150 دا دے رہے نیں۔ ہاں، 100، 150 دا دے رہے۔ تسی ایہہ حساب لا لو کہ ہن جیہڑا نا، ہن جیہڑے دو دن ہن نا، ایہہ دو دن کمائی ہے، جیہڑے باہر ویچ رہے نا، ایہہ اوہناں دی کمائی ہے، ایہہ گل حقیقت ہے۔ ایہہ ویکھو نا، 650، 700، 800، 600، بس ایتھے ہی چلدا پیا اس ٹائم۔ کوئی ایدوں اتے مہنگا نہیں ہیگا کہ بھئی ایدوں اتے مہنگا ہو۔ او ریڑھی والے، او ریڑھی والے، 18 پیٹیاں رکھ دے۔ ہووے۔ اینوں کر لے نا۔ بھاجی، اجے ہن تسی کوئی، ہاں، ویکھ، صحیح گل ہے۔ او یار، اوہناں اتنے کما لئے ہوئے نیں پہلے۔ اوہناں پہلے اتنے کما لئے۔ نہیں، 6000 تک گئی ہے پیٹی، 6000 تک۔ ہاں۔ ہن سر جی 50-60 پیندی پئی ہور۔ لالا کھاؤ، لالا۔ بھائی جان، 100 روپے ہر بندے دے۔ ہر جگہ تے جیہڑا نا 100 روپے ریٹ لگا ہے۔ کنا وزن ہوندا؟ ایہہ کی ریٹ وکدا پیا؟ ایہہ کنے دا وکدا پیا؟ ایہہ نا ویکھو، وچ پھاٹے وی نکلدے، کرایہ وی دیندا وا، شاپر وی لگدے آ۔ بھائی، جیہڑی ہولی ہے نا، اوہناں پہلے آواز دینی کہ ہولی ہے۔ کوئی نہیں آواز۔ کوئی آواز نہیں دیندا۔ کیونکہ توڑو توڑ میں آندا 600، 700، 700، بس ایہہ تے۔ 1100-1200 تاں اج گفٹ نہیں وکدا پیا، باقی چھڈ توں۔ گفٹ ہو گیا، انٹرنیشنل ہو گیا، اوہ نہیں وکدا پیا، میں پچھے ہو کے آیا سر۔ ایتھے ایہہ جیہڑے 2 دن ہے نا، 2-3 دن، ایہہ کمائی ہے ایہناں دی، ویچن والے۔ ایہہ 2500 دی اج، یعنی کہ کل نالوں جیہڑا نا، پہلے 2 دن بہت مہنگا سی، 400 روپیہ پیا، لیکن اج کوئی تھوڑا جیہا کم ہیگا۔ 4000، 4، 22، 23، 24، 25، 2500، 2600، 2600 لے، 2500 کر لے نا۔ چل 2500۔ 11، 22، 23، 24، 25۔ 2500، 22، 22 آ، 2200۔ 11، 22، 23، 24، 25 آ، 2500 لے، 2500۔ پلے داری کا کام کرتے ہیں، جو گاہک جو ہے نا، ہمیں مزدوری کم دیتے ہیں، کیا کریں ہم؟ کیوں؟ پتہ نہیں کیا مسئلہ ہے۔ تسی تاں وزن دے حساب نال لینا نا۔ اگر بہت زیادہ ڈالتے ہیں مزدوری، جب مزدوری لینے کا ٹائم آتا ہے تب کہتے ہیں ہم مر گئے۔ مر گئے۔ چور بازاری وی زیادہ کردے نیں۔ ہاں، ہاں، نہیں، ایہہ گل ہے۔ 2700، 2800 والا 1000، 1200 پر بک رہا ہے۔ پتہ نہیں ہن گاہکاں نوں پتہ، تسی تاں کہہ رہے نیں نا، گاہکاں نوں پتہ کنے کنے دا وک رہی ہے۔ اینے دا وکدا پیا، چنگا وی اینے دا وکدا پیا۔ 2700، 2800 والا۔ 2000، 2500۔ وزن وی دس دیو عوام نوں کنا ہے۔ دسو، دسو۔ ایہہ کسے وی گاہک نوں پچھ کے ویکھو، ایہہ کنے دا وکدا سی؟ 2700، 2800 وکدا، 2600، اور 1200، 1300، 1400۔ نہیں، اج کی ریٹ وکدا پیا؟ ایدھر دیکھو جی، ایدھر ویکھو مال۔ چلو، چلو، میں ذرا دکھا رہیا تہانوں۔ میاں، تیرے مال دی وی تاں چیز۔ ایہہ جانی، ایہہ لے جا، اوہ جانی، اوہ لے جا۔ ایہہ کنے دی تے اوہ کنے دی؟ ایہہ لگے گی 2000 روپے دی، ایہہ 1800۔ ایہہ چھوٹی ساریاں توں۔ ایہہ 1000 روپے دی۔ اوہدا وزن 10 کلو نال تے زیادہ ہے۔ ہاں جی۔ 10، ہاں، 10۔